لو جی، چیک کرو، اج تے دھند بابا جی، اوئے ہوئے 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 ہوئے، اج تے بابا جی باہر نکلدے دھند دا جیہڑا نا کم چکیا اے بڑا زوراں دا۔ ایہہ تک لو تسی، فیر نا ایہہ ماموں پاکستانی تہانوں دسیا نہیں اے، ماموں پاکستانی تہانوں ہر چیز توں آگاہ کردا اے۔ ایہہ دیکھو تسی کتنی دھند اے بابا جی۔ اوئے ہوئے ہوئے۔ پہلاں کل نے ویڈیو دا آغاز بسم اللہ الرحمن الرحیم، اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ ولا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ سنگیو بیلیو، اج دھند اتنی زوراں دی ہے، میں تہانوں نظارہ دکھا چھڑاں، موٹر سائیکل وی سٹارٹ نہیں ہون لگا، اینی چوگ لانی پوے گی تے تاں ہی بابا جی ایہہ سٹارٹ ہوئے گا، کیونکہ ٹھنڈ نوں مد نظر رکھدے ہوئے نا، آہندے نیں ٹھنڈ نوں مد نظر رکھدے ہوئے سارے کم کرنے پیندے نا۔ ایہہ دنیا دے نظام۔ تے ایہہ دیکھ لو دھنداں کتنیاں زوراں دیاں پئیاں نیں اج۔ تے ہن اسی جا رہے ہاں جی، تہانوں دسنے آں کتھے جا رہے ماموں پاکستانی۔ اج سویرے سویرے ماموں پاکستانی کتھے جا رہے بابا جی؟ ماموں پاکستانی اج جا رہیا فیضان صاحب دے جیہڑا نا سکول دے وچ میٹنگ ہے۔ بسم اللہ، او تیری خیر ہوئے، ایہہ تے جھٹکا ہی پے گیا اک دم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ توکلت علی اللہ، لا حول ولا قوۃ الا باللہ۔ لو جی، ماشاءاللہ، سفر ساڈا رواں دواں شروع ہو گیا۔ اج فیضان دی ہے میٹنگ، ویسے تے اوہناں نوں چھٹیاں ہو گئیاں سکولوں تے، پر اج اوہدی میٹنگ ہے۔ اج اسی جا رہے ہاں میٹنگ اٹینڈ کرن، تے تسی نال نال دھند دے نظارے چیک کرو۔ تسی فیر نہیں آکھنا کہ ماموں پاکستانی نے تہانوں دسیا نہیں ہے جناب۔ اج تسی دھنداں چیک کرو جناب، دھنداں۔ تے دھند ویکھنی ہے نا تساں نے، تے تساں کہنا کہ بھئی کیا بات ہے، کیا بات ہے جناب۔ تے اج جہلم شہر دے وچ بہت زیادہ دھند پے رہی ہے، بہت زیادہ دھند پے رہی ہے بابا جی۔ تے اسی ہن پہنچ آئے ہاں سکول، تے انشاءاللہ تعالیٰ میٹنگ اٹینڈ کرنے آں تے فیر تہانوں دسنے آں باقی ساری اپڈیٹ انشاءاللہ۔ ایہہ دیکھو تسی۔ ایہہ بٹ صاحب ساڈے کھلوتے جے باہر سویرے سویرے۔ 2 hours later. میں تہانوں درشن کراواں، تکو فیضان صاحب نے گھر بنایا کتنا خوبصورت۔ ایہہ دیکھو ساریاں چیزاں بنھ کے، سلائیڈ نوں وی لمیاں پا کے، تولیے شولیے دے کے، ایہہ اپنے باہر گیلری وچ بھالو سجائے نیں، ایہہ سلائماں، ایہہ وی جی چیزاں۔ یہ تو بہت پیارا گھر بنایا آپ نے، ہیں جی؟ بہت نائس گھر بنایا ہے، ہے نا؟ یہ سارا آپ نے بنایا ہے؟ صحیح صحیح بتاؤ بول کے۔ سارا آپ نے بنایا ہے؟ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ میرے پتر نے تکو گھر شر بنا لین، کھیڈدا رہندا اے، اپنیاں چیزاں ساریاں رکھیاں۔ تے ایہی بچیاں دی رونقاں جی، کیونکہ ہن چھٹیاں ہو گئیاں نا، تے ہن گھر بہہ کے نا ایہو کم کرنا اے، ایہی ایکٹیویٹی کرنی اے، انج ہی خوش رہنا، ٹائم پاس کرنا، کیونکہ باہر تے بڑی ٹھنڈ اے۔ تے روحان اور نایا، تہانوں پتہ طبیعت اوہناں دی ہن مساں تھوڑی تھوڑی صحیح ہوئی اے، پر اوہ اجے ستے نیں، اٹھے کوئی نہیں اے۔ تے اس توں پہلاں اٹھ جان، ماموں پاکستانی دکان تے ٹر چلے، کیونکہ جے اٹھ گئے نا تے کم بڑا خراب ہو جانا، خاص کر کے نایا دا، اوہنے فیر مینوں جان نہیں دینا کدھرے۔ تے ٹھیک اے فیضان، بائے بائے، اللہ حافظ، السلام علیکم۔ ماں صدقے جائے میرا پتر، چلو کھیلو آپ آرام سے۔ تے باقی لو جی، اسی چلنے آں شاپ تے، تے انشاءاللہ فیر اوتھے تہانوں دسنے آں۔ اج بڑی دھند اے، تسی آلریڈی دیکھ چکے ہووگے، بڑی دھند اے، بڑی دھند اے سنگیو۔ 2 hours later. لو جی، جہلم شہر دی سردی چیک کرو تسی سرکار، VIP ٹھنڈ پے رہی اے۔ اج سویرے دی دھپ کوئی نہیں جے چڑھی، تہانوں اگے دکھایا دھند، تے ہن دھند چ تھوڑا زور گھٹ اے، پر ایہہ اے کہ بھئی جیہڑا نا ہے دھند دھند ای اے ساری بابا جی۔ تے جیہڑا جے نا VIP ماحول جے، ٹھنڈک شروع، سردیاں سٹارٹ ہو گئیاں نیں، VIP قسم دیاں سردیاں سٹارٹ ہو گئیاں بابا جی۔ تے اسی جیہڑا نا دکان تے پہنچ آئے ماموں پاکستانی، تے میں کہیا چلو تہانوں ماحول دکھائیے ذرا، اوور ویو بھئی سارا کے ماحول شول اے سرکار۔ ایہہ تک لو، اسی دکان تے آ گئے آں، بٹ صاحب بیٹھے نیں اندر، سکون کر رہے نیں، چل کر رہے نیں۔ تک لو اندر دکان چ دروازے بند، اتنی ننگ اے، ایہدے باوجود دیکھ لو کہ بھئی ٹوپیاں شوپیاں پیڑ کے جیہڑا نا بیٹھے آ، کہندا ٹھنڈ بہت زیادہ اے۔ کیوں بٹ صاحب، کی کہندے او؟ ٹھنڈ بہت اے جی اج۔ ہے نا؟ دھند پئی اے صبح دی اج۔ ایہی گل جے، ایہی گل جے۔ تے بابا جی بہت زیادہ ٹھنڈ اے۔ تے باقی دکان تے اسی پہنچ آئے جے۔ Many hours later. لو ہاں جناب، ٹھنڈ بہت زیادہ، سردی جیہڑی اے نا، اج سویرے دی سمجھ لو کہ بھئی دھند پئی جے جہلم شہر دے وچ۔ تے جناب عالی کہ وی جیہڑا نا اس سردی نوں مد نظر رکھدے ہوئے نا ماموں پاکستانی نے ہے کہ وی جیہڑا نا کوئی گرما گرم اور بہترین جی نان ٹکی یا کوئی رول، برگر شرگر ہونا چاہیدا ہے۔ تے جناب اسے چیز نوں مد نظر رکھ کے اسی سرکار پہنچ آئے ہاں اس ٹائم جناب ڈھوک جمعے دے وچ ارینا میرج دے بالکل تھلے۔ جانا تے اگے پچھے ہے ہی نہیں کدھرے۔ ارینا میرج دے بالکل تھلے جناب، اے تکو جناب، پپو جی، ہائے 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 ہائے، جس طرح ناں پپو، اس طرح کام وی پپو۔ جناب، رول وی آئی پی آ، تک لو، پپو جی فوڈ پوائنٹ، رول، نان ٹکی اینڈ برگر۔ اے تھلے انہاں دے کانٹیکٹ نمبر لکھے جے، 0395 23741، 0322 5450995۔ سرکار انہاں دے کانٹیکٹ نمبر جے جناب۔ اے ریڑھی تسی چیک کر سکدے ہو سرکار۔ تے میں تہانوں دسنا وا، تک لو، اے اوپر سرکار، اے سامنے بالکل ارینا میرج ہال ہے۔ ارینا میرج ہال دے بالکل نال جناب اے بہترین وی آئی پی جی، صاف ستھرا، بہترین کوالٹی والا ماحول جناب تہانوں اتھے ملے گا۔ تے اے تک لو، برگر شرگر پئے جے۔ تہانوں میں دسنے آں جناب، کم کر رہے نیں، لا رہے نیں رول شول کوئی وی آئی پی۔ سکون لے رہے ہونے او اتھے اندر دکان چ بہہ کے۔ اے تکو جناب، وی آئی پی رول تیار ہو رہے جے جناب عالی، چیک کرو۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام سر، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ جناب ٹھیک ٹھاک، بہترین، الحمدللہ، الحمدللہ۔ تے اے دیکھو جناب، اے رول شول تیار کر لینے، نال بھائی ہونی کھلوتے نیں انہاں دے، تے فیر انہاں نال گفتگو وی کرنی ہے جناب، تے انہاں کول ٹیسٹ وی کرنی ہے کہ انہاں the test کیسا ہے تہاڈے سامنے، کیونکہ رول تے میں انہاں دے بڑے کھادے جے، تے برگر نہیں ٹرائی کیتا۔ برگر اج ٹرائی کراں گے تے تہانوں وی دساں گے کہ جناب انہاں دا برگر کیسا ہے۔ بڑا وی آئی پی اور صاف ستھرا ماحول ہے جناب، کوالٹی والا۔ جناب تسی چیک کر سکدے ہو جناب، اے تسی دیکھو جناب وی آئی پی، تہانوں میں سارا ماحول دس چھڑیا۔ سامنے تک لو، اے سامنے اتھے سرکار ریڑھی لاندے ناشتہ پوائنٹ والے، تے انہاں دے سامنے سرکار کی وجہ جناب بالکل اپوزٹ ارینا میرج ہال دے تھلے استاد پپو کول آ جاؤ جناب، برگر کھاؤ۔ اس بعد پچھنے آں کیہڑا کیہڑا رول ہوندا انہاں کول، صرف اے فارغ ہونا ہن۔ اے دیکھو، بہترین رولاں نوں فرائی کیتا جا رہیا ہے، وی آئی پی قسم دا فرائی کیتا جا رہیا ہے بابا جی۔ اے چیک کرو تسی۔ اے دیکھو ہاں جناب، برگر شرگر سارے تہانوں ملن گے اتھے۔ استاد ہونی فارغ ہون نا، فیر میں پچھنی آں وی کیہڑا کیہڑا رول لاندے نیں، کیہڑا برگر جے جناب۔ لو ہاں جناب، استاد ہونی تے ماشاءاللہ رول تے رول لائی جا رہے نیں، فارغ ہی نہیں ہو رہے جناب، کم چکے نیں ماشاءاللہ۔ لو ہاں جی، استاد ہونی تے بہت بزی سن تے میں فیر آکھیا کہ انہاں کول نا کم دے دوران جیہڑا انہاں کول گلاں پچھنا، کیونکہ ٹائم تے مشکل ہی ہے نا، کیونکہ اس ٹائم انہاں دا کم the time ہے۔ تے استاد جی، ایہہ کیہڑا کیہڑا رول لاندے ہو تسی؟ جی بھائی، میرے کول ہوندا ہے شامی کباب والا رول۔ اچھا، اچھا۔ تے آلو والا رول تے برگر ہوندا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ رول تے میں انہاں دے کھا کے بھائی جی ٹیسٹ کیتے جے، برگر میں انہاں دا نہیں کھادا، او اج انشاءاللہ او وی ٹیسٹ کراں گے انشاءاللہ تعالیٰ وی کیسا بناندے نیں۔ رول انہاں دے وی آئی پی تے تاں ہی میں جناب تک لو پورا ولاگ انہاں دا بنان واسطے آیا۔ اے تک لو، ایہہ کی بنان لگے ہو؟ سر، ایہہ مصالحے دی فرمائش ہے، ایہہ مصالحہ بنان لگا۔ اچھا، ایہہ وی کم نال ہے؟ ایہہ وی نال کم ہے۔ واہ جی واہ، اے تک لو جی۔ بندہ کہندا مصالحہ کھانا ہے، مصالحہ بنا دینا وا۔ واہ جی واہ۔ اے دیکھو سنگیو بیلیو، اس ٹھنڈ دے موسم دے وچ نا ایہو جہیاں چیزاں کھانے دا دل کردا جے بندے دا۔ تے اس واسطے اسی وی استاد ہوراں کول پہنچے آں کہ جناب کہ جیہڑا نا نالے کھاویے تے نالے استاد ہوراں کول ویڈیو بنائیے۔ اے تک، ہائے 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 ہائے۔ اے نظارے تہانوں کدھرے نہیں لبھنے، اے صرف لبھنے ماموں پاکستانی چینل دے اوپر تہانوں۔ اے تسی لوڑدے رہنیاں نیں اتھینٹک اور صاف ستھریاں ریسپیاں تے ماحول بابا جی۔ ٹکیاں تکو تسی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تکو ٹکیاں the size check کرو تسی، باقی گلاں چھوڑو، نکیاں۔ اے ہور کدھرے جاؤ نا تے اے اک ٹکی دیاں ترے ترے ٹکیاں لوکاں بنا کے رکھیاں ہوندیاں۔ سرکار کوئی کمپرومائز نہیں ہے کسے چیز دے وچ وی، معیار کوالٹی چ کوئی کمپرومائز نہیں ہے۔ تے برگر وی تھوڑی دعا ہونی چاہیے، گھیو ڈالڈا استعمال۔ اے تکو ڈالڈا گھیو، ماشاءاللہ۔ سر، کوالٹی والا کم ہے، اس واسطے تے میں تہانوں دکھا رہیا ساریاں نوں، بندیاں نوں کہ جناب ڈھوک جمعے دے وچ ارینا میرج ہال دے بالکل تھلے استاد پپو بیٹھے سرکار۔ اے چیک کر لو تسی انہاں نوں۔ تے جناب وی آئی پی آپے وی جس طرح کم وی وی آئی پی کردے نیں تے سارا۔ تے تک لو ماشاءاللہ جلے دا میں آیا رش لگیا انہاں کول جناب۔ تے ہن مصالحہ وی بناندے نیں، واللہ اعلم ایہہ کے چیز بنا رہے نیں۔ تے میں نال نال تہانوں وی ساریاں نوں دساں کہ جناب ایہہ کے چیز تیار ہو رہی ہے۔ تہانوں جناب اج برگر وی کھوانے آں۔ ماشاءاللہ جی۔ تسی رول تے کھادے نیں؟ رول کھادے جناب اساں۔ تے تسی اج جناب میرے ہتھ دا برگر وی کھاؤ۔ ماشاءاللہ۔ فیر بعد دسنا، اوہدے کمنٹس پاس کرنا کیہو جیہا۔ رول تے جناب انہاں دے تہاڈے اتنے اعلیٰ نیں کہ اسی جو ہے نا عوام نوں دسنے نوں مجبور ہو گئے ہاں کہ لوکاں نوں دسیے کہ ذائقہ کتھے ملدا ہے۔ تکو ہاں جناب، مصالحہ۔ ایہہ لو، ماشاءاللہ۔ اچھا، ٹکیاں وچ جانیاں سن۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ تک لو سنگیو، ایہہ چیزاں کیہدے کیہدے منہ چ پانی آیا، مینوں دسنا ضرور لازمی کہ بھئی کیہدے کیہدے منہ چ پانی آیا۔ ایہہ چیزاں تہانوں کدھرے نہیں لبھنیاں، کدھرے وی نہیں لبھنیاں تہانوں۔ ماشاءاللہ، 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 سبحان اللہ۔ بابا جی، میں نا جی اس سردی دے موسم دے وچ نا ایہی چیزاں جیہڑیاں جے نا نظارے دیندیاں جے تے چسکا دیندیاں جے وی آئی پی قسم دا۔ انڈا وی استاد جی؟ جی، انڈا وی وچ پان لگے جی۔ واہ جی واہ۔ لو ہاں سنگیو، استاد ہونی تے بابا جی چیزاں دے چھٹے کرائی آ رہے نیں۔ ایہہ کالی مرچ۔ میں تے آکھیا خالی کوئی مصالحہ ہی ہے، پر ایہہ تے وچ بابا جی ہر شے پئے سٹدے نیں۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ ایہہ لو ہاں جی، انڈا وی سرکار علیحدہ فرائی کر کے ایہہ وچ مکس ہو گیا جی۔ اوئے ہوئے ہوئے ہوئے، استاد جی تساں تے کمال کر چھڑیا جی۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ۔ سنگیو چیک کرو، مصالحے چیک کرو تسی، کیہدے کیہدے منہ چ پانی آیا، نال ایہہ وی دسو سانوں۔ میں تہانوں بالکل کول کر کے دسنا جناب۔ کیا بات ہے جی، کیا بات ہے، سبحان اللہ۔ جناب عالی کہ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ اج برگر بنا کے کھلانے آں سر۔ ماشاءاللہ جی، استاد ہونی برگر وی تیار کرن لگے جے۔ تے میں نا جی کیا بات ہے جی، کیا بات ہے، ماشاءاللہ جی ماشاءاللہ۔ استاد پپو زندہ باد جناب۔ ڈھوک جمعے دے وچ ماشاءاللہ تہانوں دسیا کہ بھئی اتھے ساڈے جہلم شہر دے وچ ڈھوک جمعہ جیہڑا ساڈا محلہ ہے نا، سرکار اللہ پاک دا اتھے اتنا کوئی خاص کرم ہے، اتھے کھانے پینے دی ہر شے ودھیا توں ودھیا ہے۔ صبح تہانوں سامنے ناشتہ پوائنٹ دی میں ویڈیو بنائی سی تے دیکھ لو ماشاءاللہ لوکاں نے بڑا ہی پسند کیتا، بڑا ہی پسند کیتا۔ تے جناب اس ناشتے نوں تسی سائیڈ تے رکھو، تسی فی الحال جیہڑے رول تہانوں میں دس چھڈنا، استاد پپو دے ڈھوک جمعے دے ارینا میرج ہال دے بالکل تھلے۔ غیب توں آئے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، دیکھو ایہہ دوست آئے نیں سرکار سپیشل پیرا غیب توں کھان واسطے رول۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، دیکھو ذائقہ ہوندا ہے تے لوک آندے نیں، ویسے بندے کوئی نہیں آندے۔ کہندے نیں کچھ چیز ہے۔ تکو جی، ڈش آؤٹ کیتا جا رہیا، ڈشاں وی بہترین، صفائی والا ماحول۔ ماشاءاللہ ماشاءاللہ، ایہہ لو جناب۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، تکو جی ڈش کیسی انہاں بنائی ہے، وی آئی پی، وی آئی پی، وی آئی پی جناب۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ پیاز وی پانی جے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ لو ہاں مترو، رولاں توں بعد ہے ماشاءاللہ تکو ڈش تیار کرنے توں بعد بڑی بہترین استاد نے ڈش آؤٹ کیتی ہے۔ تے ہن جناب کہ ہن استاد جی کے لا لگے ہو؟ سر، ہن برگر لگان لگا۔ ماشاءاللہ جی۔ شامی انڈا برگر۔ ماشاءاللہ جی۔ تے انشاءاللہ تہانوں پسند آئے گا، اک واری کھاؤ۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ جس طرح وی کمنٹس ہن، تساں لازمی دینے۔ سارے انشاءاللہ ضرور، سارے انشاءاللہ ضرور۔ تسی ایہہ سوچو کہ بھئی سانوں تہاڈے رول پسند آئے نا، تے اسی سرکار ویڈیو بنان آ گئے آں تے ساری اپنے بھین بھرا نوں دسن لگے آں کہ جناب اتھے ضرور اک وار وزٹ کرو، ساڈے کہنے تے ضرور آؤ۔ کوشش ہوندی ہے کہ چیز معیاری اور اچھی کوالٹی والی دی۔ بالکل ایہی گل ہے، بالکل ایہی گل ہے، بالکل ایہی گل ہے۔ تے جناب ماشاءاللہ جیہڑا جی نا بڑا اچھا استاد ہوراں دا ذائقہ ہے، بہت اچھا ٹیسٹ ہے۔ تے اس ٹھنڈ نوں جے تسی لطف لینا چاہندے ہو نا تے جناب سدھا استاد پپو کول پہنچو۔ بار بار میں دسنا کیونکہ لوکیشن دا بڑا رولا ہوندا ہے، بندے فیر بار بار کمنٹس کردے نیں لوکیشن، لوکیشن۔ جناب ڈھوک جمعے ارینا میرج ہال دے بالکل تھلے، اوپر ارینا میرج ہال ہے تے تھلے لوکیشن ہے۔ ایہی گل ہے استاد جی؟ بالکل ایہی گل ہے۔ کدھرے اگے پچھے نہیں جانا، ڈھوک جمعے ارینا میرج ہال دے بالکل تھلے سرکار استاد ہوراں دا جیہڑا ٹھیا لگے آ بہترین شامی والے رول، آلو والے رول تے نال سرکار برگر۔ اوئے ہوئے ہوئے ہوئے، تے نال ایہو جے مصالحے والے جے تسی تیار کروانا چاہندے ہو تے اوہ وی کم ہے جی۔ تکو جناب، برگر لگ رہیا وی آئی پی قسم دا، ماشاءاللہ، ماشاءاللہ، سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ تے تساں نے اک وار ساریاں نے ضرور ماموں پاکستانی دے کہنے تے ضرور آونا ہے، آ کے وزٹ کرنا ہے جناب، کہ تہانوں پتہ لگے گا کہ جناب اتھے کیسا ماحول ہے اور کیسا معیار ہے استاد ہوراں دا۔ تکو تسی، برگر تیار ہو رہے نیں، وی آئی پی، وی آئی پی، وی آئی پی اتھینٹک قسم دے برگر تیار ہو رہے نیں جناب۔ تے اک وار ٹیسٹ کرو، ٹیسٹ کرنے توں بعد ہی پتہ لگدا ہے کہ جناب بھئی ماموں پاکستانی کے کہہ رہیا، کیونکہ انہاں دے رول تے جیہڑے نا باکمال نیں، جس طرح انہاں دا ناں کمال ہے نا، اس طرح انہاں دے رول وی کمال نیں۔ انشاءاللہ اک دفعہ برگر کھا کے جان گے نا تے لازمی دوبارہ آن گے۔ انشاءاللہ جی، انشاءاللہ تعالیٰ۔ برگر میں بڑی تسلی نال لگانا واں۔ ماشاءاللہ جی۔ تے میری کوشش ہوندی کہ میرے کول جیہڑا کسٹمر آیا نا، اوہ ناراض ہو کے نہ جاوے، خوش ہو کے جاوے۔ بھائی جان، میں جلے دا آیا نا ماشاءاللہ، تے یقین من لو کسٹمر آ رہے نیں، یقین من لو ماشاءاللہ۔ تے میں تہانوں پتہ کہ وی جے نا میں ایویں شیویں ویڈیو نہیں بناندا سنگیو، تہانوں سارا پتہ اے۔ میں ویڈیو اوتھے ہی بنانا واں جتھے واقعی کوئی گل ہوندی اے۔ جیہڑا ذائقہ مینوں خود پسند آندا نا، میں اوہی اپنے بھین بھراواں نوں وی جے نا ریکمنڈ کرنا کہ اک وار ضرور ٹیسٹ کرو۔ تے ایس سردی چ تے خوب انجوائے کرنا چاہیدا اے۔ ہن ایہہ کیچپ نیشنل دی میں استعمال کر رہیا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ نہیں، مہنگی کیچپ استعمال۔ تسی جیہڑا گھیو ہی دکھا چھڑیا نا ڈالڈا دا بھائی جی، ایہہ اس توں اگے کجھ وی نہیں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، سبحان اللہ سنگیو۔ میں نا میرے منہ چ تے ہن ہی پانی آون لگ پیا جی، یقین من لو۔ میں تے کہنا کہ میرے منہ چ نا ہن ہی پانی آون لگ پیا کہ جناب، تے جناب برگر تیار ہوندے نیں تے فیر تہانوں انشاءاللہ تعالیٰ ٹیسٹ کر کے وی دکھانے آں کہ وی جیہڑا نا انہاں the test کیسا اے۔ تے ضرور اک وار سارے آؤ، آ کے کھاؤ پیو، انجوائے کرو، موسم نوں انجوائے کرو۔ تکو دھنداں پئیاں جے۔ تے جناب ڈھوک جمعے چ تہانوں باہر جانے دی ضرورت نہیں اے۔ کی کہندے او استاد جی؟ جی بالکل۔ ایتھے ہی تہانوں ہر شے ملے گی اپنے محلے وچ ہی۔ ماشاءاللہ، ایہہ دیکھو ساڈے فین آئے ماشاءاللہ۔ ہور جناب، کی حال چال اے؟ ایہہ تکو ایہہ وی آ گئے نیں کھان واسطے۔ جی ہاں، ایہہ وی میرے پکے کسٹمر ہن۔ بھا جی، کیسا ذائقہ اے انہاں دا؟ تسی کی کہندے؟ بہت بہترین ذائقہ، میں 5 سال توں انہاں کول آ۔ ماشاءاللہ، 5 سال توں؟ ماشاءاللہ جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ اپنے شیخ صاحب ہن جناب۔ شیخ صاحب، کیسا رول اے انہاں دا؟ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ہر بندہ کہہ رہیا جی VIP، VIP۔ تے تک لو سرکار کے وی جیہڑا نا دھوئیں پئے اٹھدے جی، اوئے ہوئے ہوئے۔ ٹھیک اے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ باقی نوں تیار ہو لین دیو تے فیر تہانوں دسنے آں۔ A few moments later. لو ہاں سرکار، تک لو ماشاءاللہ برگر تیار ہو گیا۔ تے سرکار اس برگر دی لک اور انہاں دی جیہڑی اے نا ایہہ ڈش آؤٹ کر کے دینے والی چیز، بندہ ایہو تکدا رہ جاندا اے۔ تے باقی کھا کے وی تہانوں دسنے آں کہ جناب برگر کیسا اے، کیونکہ رول تے میں آلریڈی کھا کے نا اس کے چیک کر چکیا ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کیوں جی؟ لاجواب استاد جی، یقین من لو، ایہہ تہاڈے منہ دی تعریف نہیں۔ ماشاءاللہ جی، میں نا جی باکمال، اک وار ضرور ٹرائی کرو آ کے استاد ہوراں کول، ٹھیک اے۔ جے تساں ایتھے آ کے برگر نہیں نا کھانا، فیر تساں کھادا ہی کجھ نہیں زندگی چ۔ تے جے وی نہ تسی آؤ تے فیر تہاڈے اپنے نصیب جناب۔ اک وار ضرور آؤ، برگر چیک کرو گے، آکھو گے کمال اے، رول چیک کرو گے، آکھو گے کمال اے۔ تے باقی ویڈیو پسند آئے، لائک کرو تے زیادہ توں زیادہ شیئر کرو۔ تے اس ولاگ نوں ایتھے اینڈ کر دینے اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ آمین۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کی آفات و بلیات، قرض، مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعاؤں میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ، لو you ہو گیا۔ تے استاد جی بہت مزہ آیا اے، اللہ پاک تہاڈے رزق برکتاں عطا فرمائے۔ آمین، آمین۔ تے استاد ہن پچھان لو، ارینا میرج ہال دے بالکل تھلے، لو you ہو گیا۔